ایک قبر ہے میرے آقا قبر تے بہ جاندے نے نا، میرے آقا علیہ السلام نے رونا شروع کر دیتا۔ آقا روئی جا رہے نے، آقا روئی جا رہے نے، اور صحابہ کرام میرے نبی تے جانا نچھاور کرنے والے، او صحابہ نبی دے اشارہ ابرو تے قربان ہو جانے والے، میرے آقا نو اج غم زدہ ویکھیا، میرے نبی نو اج پریشان حال ویکھیا ہے۔ صحابہ کرام نے بھی رونا شروع کر دیتا۔ اللہ اللہ اللہ، ایک صحابی اگے بدیا سوال کر دینا، آندے اللہ دے نبی جی کیوں روئی جا رہے ہو؟ کنہ گلہ نے تنوانو اج روا دیتا ہے تے قبر کی دیے نا۔ میرے آقا فرماندے نے اے میرے صحابیوں، آج منو ماں یاد آ گئی ہے، آج منو ماں دیا جدایا یاد آ گئی آنے نا۔ میرے آقا علیہ السلام دا اتنا کہنا ہے نا، صحابہ دیاں تے چیخا نکل گیا، میرے آقا بھی روئی جا رہے، صحابہ بھی روئی جا رہے نے۔ ویریا ماں کوئی معمولی نہیں نا، ماں دی قدر کرنا اے بڑا عظمت والی گل لینا۔ پھر کسی نے تائیوں کہا اندر ماں ایک باغ بہشت دا بوٹا تے مائیو ٹھنڈے چھا، ماں ایک باغ بہشت دا بوٹا تے مائیو ٹھنڈے چھا، کسے باغ بازار وچوں نہیں لب دے تے نہ کوئی جام عظمت مان دے، تے در در تکے پین انانو، ہائے ہائے در در تکے پین انانو، تے مجھے جنہ دے مائے، ماں پیو دی خوشبو اللہ وکری بنائیے، ماں پیو دی خوشبو اللہ وکری بنائیے، آندیے اس نو جس دے دل دی صفائیے۔ میرے آقا علیہ السلام روئی جا رہے نے، میرے آقا فرماندے نے اے صحابیوں اج منو او ویلا یاد آیا ہے، میرے آقا ہلے دنیا تے نہیں آئے تے میرے آقا دا والد دنیا تو جا چکے آئے، میرے آقا 5.5 یا 6 سال دے ہوئے میں تے ماں اج ابوا دا مقام میں تے میرے آقا دی ماں بیمار ہے۔ میرے آقا علیہ السلام انج کر کے ماں دے قریب نے، میں تے تحیل والے انداز اندر کئینا، میرے آقا کدی ماں دا بوسا لیندے ہون گے، کدی اپنے مسوم تے چھوٹے چھوٹے خطاں دے نال اپنی والدہ دیا لتاں دباندے ہون گے، میرے آقا علیہ السلام کدی کھندے دباندے ہون گے۔ اللہ اکبر کبیرہ، میرے آقا علیہ السلام نے ویکھیا کہ ماں جیڑی ہے اج بیمار ہے، میرے آقا علیہ السلام بڑے پریشان نے، تے پھر کسی نے تائیوں بڑے پیارے انداز اندر لکھیا آندا اے ماں آندی اے عمر تیری وچ برکت ہووے، بہت دعا فرمائے، ویکھ نہ گیا صورت تیرا باپ پیارا۔ میرے آقا علیہ السلام انج کر کے ماں ول ویندے نے، ایک ویلا ایسا آیا کہ ماں جیڑی ہے دنیا تو چلی جاندی ہے، ماں دنیا تو رخصت ہو جاندی ہے، تے میرے آقا فرماندے نے آندے نے مکہ دور تے دور مدینہ، خیشہ خبر نہ کائے، مدینہ دور تے دور ہے مکہ، خیشہ خبر نہ کائے، اج پردیس مقدر والے بات برابر ہوئے، ایک پردیس دوجا، آج ایک
پردیس تے دوجا یتیم ہے وقت جدایا والا آیا اج جناب ابوا دا مقام ہے میرے آقا دی عمر 5.5 یا 6 سال ہے میرے آقا دی والدہ دنیا تو چلی جاندی ہے دنیا تو رخصت ہو جاندی ہے نا اللہ اکبر کبیرہ ویریا ماواں دے نال پیار کریا کر جنہ دیاں ماواں زندہ نے اپنی ماواں دیاں قدرہ کریا کرو میرے سامنے چھوٹے چھوٹے بچے بیٹھے نے میں انہاں کے گزارش کرنا اے بچیو ماں نو کدی تنگ نہ کریا کر ماما تر جان تے پھر پتہ لگدا ہے کلیجے سٹ پھر لگ دیے نا ماں دنیا تو چلی جائے دنیا والے اپنے بیگانے ہو جایا کر دینے نا اللہ اکبر کبیرہ میں ایک چھوٹی جی کلی نو ویکھیا انج کر کے ماں دے نال پیار بڑا کر دیے ماں دے نال محبتاں بڑیا کر دیے نا ماں نال سوایا کر دی انج کر کے ماں دی اچانک طبیعت خراب ہوئے ماں جڑی دوائی لین واسطے ہاسپٹل جاندی ہے رستے اندر ماں بیمار زیادہ ہو جاندی ہے نا ماں اتنا بیمار ہوئی ہے کہ موت والا فرشتہ آ جاندا ہے نا میرے آنکھ میں جناب والا موت دا پیغام آ جاندا ہے نا چھوٹی معصوم کلی نے ماں دا لاشا ویکھے آئی تے جناب ہوا پاندی ہے بچی روندی ہے آندی ہے ہائے ہائے امی کتے تر گئی ہے تو تے منو کہہ کے گئی سے میں 2-4 گھنٹیاں تے واپس آ جاواں گی اج تیرا لاشا ہی گھر اندر آ گیا ہے چھوٹی جی کلی ہے روئی جا رہی ہے تے روئی جا رہی ہے نا رات دا وقت ہے انج کر کے لاشا ماں دا گھر اندر پیا ہے نا بچی ہوا پاندی ہے آندی ہے ماں میں اج کدے نال سوواں اماں اج میں کدے نال سوواں اللہ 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 اپنے آنے دلاسا دے کر کے پیار کر کے سلایا ہے تے چند منٹ نہیں گزرے پھر چیخا مار دیے تے رون دیے نا اللہ اکبر کبیرہ ویریا میں فریاد کرنا وا میں تیرے کے گزارش کرنا وا ماں نو کدی ستایا نہ کر ماں نو کدی پریشان نہ کریا کر کرو نکلنا ہے تے ماں دے کولو دعا لے کر کے نکلیا کرنا اللہ اکبر کبیرہ آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم تے مال کے کائنات نے قرآن نازل فرما کر کے سانو دسیا فرمایا یتیم نو کدی تنگ نہ کریا کر یتیم نو کدی جناب پریشان نہ کریا کر اللہ فرماندے نے فرمایا ارائیت الذی یکذب بالدین ارائیت الذی یکذب بالدین اگر اللہ دا قرآن کہندا ہے کہ ایسا بندہ ویکھنا ہوئے کہ جیڑا قیامت دے دن دا منکر ہے قیامت دے دن دا انکاری ہے فرمایا فذالک الذی یدعو الیتیم فرمایا او بندہ ہے جیڑا یتیم نو تکے دیا کردا فرمایا ایسا بندہ قیامت دے دن دا منکر ہے جیڑا جناب یتیم نو تکے دیا کردا اللہ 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 اور آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم تے رب العالمین نے قرآن نازل فرمایا فرمایا فَأَمَّا الْإِنسَانُ إِذَا مَبْتَلَاهُ رَبُّهُ فَأَكْرَمَهُ وَنَعَمَهُ فَيَقُولُ رَبِّ أَكْرَمَنِ فرمایا ایسا بندہ جدے تے اللہ دا احسان ہو جائے نا دولتا جاننا کہندہ میرے تے احسان رب دا بڑھائے میرے تے اللہ دا اکرام بڑھائے نا رب دا قرآن کہہ رہا فرمایا وَأَمَّا إِذَا مَبْتَلَاهُ فَقَدَرَ عَلَيْهِ رِزْقَهُ فَيَقُولُ رَبِّ أَهَانَنِ تھوڑا جے اللہ دی طرفوں آزمائش آ گئی ہے تے بندہ کہندا ہے
ہائے ہائے میں ذلیلی ہو گیا وا، ہائے ہائے میں ذلیلی ہو گیا وا۔ اللہ اللہ اللہ، رب دا قرآن کہہ رہا، فرمایا کلا بلا تکرمون الیتیم، فرمایا یتیماں نو دھکے دینے والا، یتیماں نو پریشان کرنے والا، فرمایا ولا تحاضون علی طعام المسکین، فرمایا اللہ دا قرآن کہہ رہا، فرمایا جڑا یتیماں نو دھکے دیندا ہے او بندہ ذلیل ہو جایا کردا ہے، او بندہ رسوا ہو جایا کردا ہے۔ اللہ اللہ اللہ۔ ایک واقعہ ہے کہ ایک بندہ سی، او دو بھائی، ایک بھائی او دنیا تو چلا گیا تے دوواں بھائیاں دے ایک ایک بیٹا دوواں بھائیاں دا موجود ہے تے انج کر کے ایک جیڑا بھائی ہے جیڑا دنیا تو چلا گیا او دے کول 10 کلے اور دوسرے دے بھی 10 کلے نے، تے جناب والا دل اندر انسان دل اندر لالچ آہی جایا کردائے نا، او بندے دے دل اندر لالچ آ گیا، آندے ہاں میں انج کرنا اپنے پتیجے نو قتل کر دینا وا، او دے 10 کلے بھی منو مل جان گے نا۔ اللہ اللہ اللہ، انج کر کے انہیں جناب عالی شان دی اعلان وَنَشْهَدُ أَن لَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَنَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ أَرْسَلَهُ بالحق بشيرا ونذيرا۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا اتَّقُوا اللَّهَ حَقَّ تُقَاتِهِ وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مسلمون۔ یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدۃ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ يا أيها الذين آمنوا قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ قال الله تبارك وتعالى في قرآن المجيد
بسم اللہ الرحمن الرحیم الم یجدک یتیما فآوی ووجدک ضالا فہدی ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و مقدس واسطے جیڑا ساری کائنات دا نظام و انصرام چلانے والا، اکیلا مشکل کشا حاجت روا بگڑی بنانے والا، انگن لا تعداد بے حد و حساب آسمانوں اوپر چمکنے والے دھمکنے والے ستارے دی تعداد تو زیادہ، سمندرہ ندی نالے انجر موجود پانی دے قطرات دی تعداد تو زیادہ، حمد و ثنا دے بعد درود و سلام امام الانبیاء والی بطہا شمس الضحیٰ بدر الدجا آمنہ دلال پیکر حسن و جمال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اطہر و مطہر واسطے کہ جس نبی نے دین اسلام ساڑھے تک پہنچایا نہیں بلکہ پہنچان دا حق ادا فرما دیتا ہے، اس نبی دا طریقہ اور سلیقہ میرے اور سننے والے تمام احباب واسطے قابل حجت اور باعث نجات ہے۔ حضرات، قرآن حکیم فرقان حمید دے اندر رب العالمین نے لفظ یتیم بے شمار جگہ تے ارشاد فرمایا، تقریباً 22-23 مقامات تے لفظ یتیم نو اللہ رب العالمین نے ادا فرمایا ہے، اور یتیم دا معنی اکیلا تنہا، جدے والدین دنیا تو جا چکے نے اونوں یتیم کہا جاندا ہے، جدے والدین بچپن اندر دنیا تو چلے گئے، بچہ نابالغ ہے، بچہ ہے، دنیا تو دے والدین چلے گئے نے، اس بچے نو یتیم کہا جاندا ہے۔ اور آمنہ دلال علیہ السلام نے ارشاد فرمایا کہ جیڑا یتیم ہے نا، یتیم دے سر تے جیڑا پیار والا محبت والا الفت والا ہاتھ رکھ دائے، اللہ او دے نال پیار بڑا کر دینے، اللہ او دے نال محبتاں بڑیاں کر دینے۔ اور آمنہ دلال علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ یتیم نال سلوک اچھا نہیں کردا، یتیم دے حق دا خیال نہیں رکھدا، آقا علیہ السلام نے فرمایا میرا رب او دیتے ناراض ہو جاندا ہے۔ اور اللہ دے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کل قیامت دا دن ہوئے گا، جیڑا بندہ یتیم نال پیار کرنے والا ہوئے گا، یتیم دے نال محبتہ کرنے والا ہوئے گا، یتیم نال اچھا سلوک کرنے والا ہوئے گا، آقا علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، او انج ہوئے گا جمیں اے دو انگلاں نال نے، یعنی انہوں آقا علیہ السلام دی ہمسائیگی مل جائے گی، اللہ رب العالمین دا
پڑوسوں نو مل جائے گا کہ جیڑا یتیم دا خیال کردا ہے، یتیم دے نال اچھا سلوک کردا ہے۔ اور آمنہ دے نال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے مالک کائنات نے قرآن نازل فرمایا۔ بڑے پیارے انداز اندر رب العالمین دا قرآن اعلان کردہ پیا، تیرے اور میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے مال کے کائنات نے قرآن نازل فرمایا، فرمایا علم یجد کا یتیم فآوا، فرمایا جن نے یتیمی والی زندگی نو پایا، یعنی دنیا تے آیا ہے تے یتیم آیا ہے نا۔ آمنہ دلال علیہ السلام نے فرمایا وَوَجَدَكَ ضَالًّا فَغَدَى وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَى، فرمایا اونو رب نے ہدایت عطا فرمائی، فرمایا رب دا قرآن اعلان کردہ پیائنا، فرمایا فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ، فرمایا یتیم نو کدی جھڑکنا نہیں نا، یتیم نال کدی برا سلوک کرنا نہیں نا، یتیم دے نال کدی مندہ بولنا نہیں نا۔ فرمایا اگے اللہ دا قرآن کہہ رہا، فرمایا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، فرمایا اگر یتیم سوال کرے، فرمایا یتیم سوال کرے او دے سوال نو، اس سوالی نو کدی خالی نہیں نہ موڑنا۔ اللہ اکبر کبیرہ، یتیم دا مقام کیسا ہے، یتیم دا جناب والا مقام کیسا رب دے قرآن نے بیان کیتا ہے نا۔ اور آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ دا قرآن نازل ہو کر کے اعلان کردہ پیا، فرمایا یتیم دے نال اچھا سلوک کرنا ہے، یتیم دے نال بڑا ہی پیارا سلوک کرنا ہے نا۔ فرمایا جیڑا یتیم نال سلوک چنگا نہیں کردہ، رب او دے تے ناراض ہو جایا کر دینے، رب او دے نال پیار ہی نہیں کر دے، بلکہ رب او دے تے سخت ناراض ہو جایا کر دینے نا۔ اللہ اکبر کبیرہ، کتے اللہ دا قرآن اعلان کردہ پیا، فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا يُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا۔ اللہ دا قرآن کہہ رہا، فرمایا کہ جیڑا یتیم نو کھانا کھلائے گا، جیڑا یتیم دو جناب والا چنگا سلوک کرے گا، فرمایا او جنت دا سبب او دے واسطے بن جائے گا۔ اللہ اکبر کبیرہ، ویریا یتیم نو کھانا کھلانا یا یتیم نل چنگا سلوک کرنا، دل اندر اے خیال نہ ہوئے کہ منوے دے کولو کسے قسم دا کوئی لالچ ہوئے، فرمایا نا نا نا، بلکہ رضا رب دی ہونی چاہی دیئے، رب دی رضا مقصود ہونی چاہی دیئے نا۔ اگر رب دی رضا مقصود نہیں نا، رب کعبہ دی قسم بندہ جتنا مرضی یتیم دا خیال کرے، دل اندر لالچ ہوئے کسے قسم دا، رب کعبہ دی قسم کہ ایسا لالچ کرنے والا یتیم نل جتنا مرضی چنگا سلوک کرے او دے واسطے کم نہیں آئے گا۔ اللہ اکبر کبیرہ، آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن تشریف فرما تے میرے آقا علیہ السلام اپنے صحابہ نو فرماندے نے، اے میرے صحابہ، میں آج توانو ایک بڑا ہی پیارا واقعہ نہ سناوا،
واقعہ قرآن نے بڑے پیارے انداز اندر نقل کیتا ہے. پیارے یوسف علیہ السلام انہاں دے والد حضرت یعقوب علیہ السلام انہاں نو رب نے بیٹیاں دی فوج عطا فرمائی. ایک بچہ پیدا ہویا، ایدا نام یوسف علیہ السلام رکھ دیتا گیا. اور یوسف دا مطلب خوبصورت بچہ. اور حضرت یوسف علیہ السلام ہلے چھوٹے جے نے تے اینا دے بائی حضرت بنیامین دنیا تے جلوہ گر ہوئے نے نا. انجا نفاس دی حالت ہے تے حضرت یوسف دی ماں دنیا تو چلی جاندی ہے نا. ہائے غائے یوسف ہلے چھوٹا جیا ہلے چلن پھرن دے قابل ہویا ہے نا. پیارے یوسف دی ماں دنیا تو چلی جاندی ہے نا. حضرت یوسف علیہ السلام یتیم ہو جان دینے نا. اللہ اکبر کبیرہ. حضرت یوسف علیہ السلام یتیم میرا جیڑا یتیمی ہے انہاں دا مقدر بن جاندی ہے نا. ایک دن جناب حضرت یعقوب علیہ السلام دے بیٹے پیارے والد دے کول آئے. آ کے آندے نے ابو جی ساڈا دل چاہندا ہے کہ اسی یوسف نو اپنے نال لے جائیے. یوسف ساڈے نال جائے گا، جنگل اندر جائے گا، کھیڑ کود کر کے آ جائے گا. اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام فرماندے نے اے میرے بیٹیو منو یوسف نل پیار بڑا ہے، یوسف نل محبتہ بڑیا نے. تے حضرت یعقوب علیہ السلام انکار کر دیندے نے. تے جناب والا ایک دن حضرت یوسف علیہ السلام اپنے حضرت یوسف اپنے باپ نو خواب بیان کر دینے. آندے نے اے ابا جی میں خواب ویکھے آئے 11 ستارے چاند تے سورت من چاند تے سورج منو سجدہ کر دے پہنے نا. حضرت یعقوب نبی نے سمجھ جاندے نے اے میرا بیٹا کوئی معمولی نہیں نا. رب نو بڑی عظمت عطا کرے گا، رب نو بڑی شان عطا کرے گا. اللہ اکبر کبیرہ. حضرت یعقوب علیہ السلام فرماتے نے اے میرے بیٹا اپنے بھائیاں نو اپنا خواب بیان نہ کرے. رب دیاں کہنیاں ایک دن پھر آئے. آندے نے ابا جی تسی ساڈے نال یوسف نو بھیج دے کیوں نہیں نا. ساڈا دل چاہندا ہے از یوسف ساڈے نال جائے گا تے جا کر کے سیر کر کے آ جائے گا. اللہ اکبر کبیرہ. حضرت یعقوب علیہ السلام دا انکار بیٹیاں دے اصرار تے غالب آ جاندا ہے نا. بیٹیاں دی گل باپ نو مننی پہ جاندی ہے نا. حضرت یعقوب علیہ السلام نے پیارے یوسف نو بھیج دیتا ہے. پیارے یوسف چلے جاندے نے نا. تے رب دا قرآن اعلان کردا پیا فرمایا وجاؤ اباہم عشاء یبکون قالوا انا ذهبنا قالوا یا ابانا انا ذهبنا نستبق وترکنا یوسف عند متاعنا فاکلہ الذئب وما انت بمؤمن لنا وما انت بمؤمن لنا ولو کنا صادقین. حضرت یعقوب علیہ السلام انج کر کے شاہ دا وقت ہے تے اپنے بیٹیاں نو جدو بیٹے اینا دے کول آئے تے حضرت یعقوب علیہ السلام بیٹیاں نو ویکھیا. بیٹے روندے پہنے بیٹے روندے کلاندے حضرت یعقوب دے کول آ جاندے نے. آندے نے اے ابا جی
ہویا اونج نے جویں تسی کہیا سی ابا جی ہویا اونج جویں تسی کہندے سو حضرت یعقوب دا دل بیٹھ جاندا ہے نا ہائے ہائے میرے بیٹے تے نظر آ رہے نے اج یوسف میرا سامنے نظر نہیں آ رہا میری جناب نظر اندر یوسف نہیں آ رہا حالانکہ یعقوب علیہ السلام یوسف نال پیار بڑا کریا کر دے ہر وقت یوسف یوسف ہی کریا کر دے حضرت یعقوب علیہ السلام انج کر کے سامنے نظر پیا بیٹے رو رہے نے آندے نے اے ابا جی تواڈے بیٹے تے ساڈے بھائی یوسف نو بگیار کھا گیا ہے بیڑیا کھا گیا ہے نا اللہ اکبر کبیرہ حضرت یوسف علیہ السلام نو اج تواڈے تو بگیار نے دوڑ کر دیتا ہے نا ایک جھوٹا کرتا پکڑیا خون والا او یوسف علیہ السلام دا جڑا کرتا ہے نا او اتار کر کے جناب حضرت یعقوب نو دکھا دیتا ہے نا حضرت یعقوب علیہ السلام انج کر کے ہنجو کیر دینے حضرت یعقوب روئی جا رہے نا اتنے اندر ایک بھائی کہندا ہے اسی یوسف تے ظلم بڑا کیتا ہے اسی کنویں اندر سٹ دیتا ہے یار ویکھو تے صحیح نا کوئی قافلہ آئے تے یوسف نو لے کے چلا نہ جائے اتنے اندر سائق تو بھائی جاندے نے ویکھیا کہ قافلہ آیا ہے تے یوسف نو پکڑے آئے نا بھائی کہن لگے اے ساڈا بگھوڑا غلام ہے ہائے ہائے یتیم یوسف دے نال سلوک کی ہویا بھائی کہندے نے اے ساڈا بگھوڑا غلام ہے اے ساڈے کولو دوڑ کر کے آیا ہے نا چند کھوٹیاں دے عوض حضرت یوسف علیہ السلام نو بیچ دیتا جاندا ہے نا اللہ اکبر کبیرہ میرے یوسف علیہ السلام انج کر کے وک دے وکھاندے انج کر کے قافلے والے آندے کول پہنچے لینا قافلے والے حضرت یوسف علیہ السلام نو سنگلا پائیاں نے جنج کر کے رسیاں دے نال بنے آئے نا یتیماں نال سلوک چنگا کریا کرنا میرے یوسف علیہ السلام یتیم نے انداز ویکھو نا یتیم یوسف نو انج کر کے بن کے رکھے آئے اللہ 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 پیارے یوسف علیہ السلام قافلے والے انو آندے نے قافلے والو کسے نے بڑی پیاری گل کی تے آندہ تسا گھرا وچ خوشیاں ہو سن اسا نصیب جدایا یوسف علیہ السلام فرماندے نے تسا گھرا وچ خوشیاں ہو سن اسا نصیب جدایا پیارے بھائیانو چمے نال گلے لگاوے دیندا اے نیک دعا کہ تو انو خوش رکھے رب سائے میرے یوسف علیہ السلام انج کر کے چلے جاندے نے نا حضرت یوسف علیہ السلام ایک کنان دی بستی ہے تے یوسف کنان دی بستی تو لنگ دینے نا دیکھے آکھی ہے کہ اس بستی اندر میرے پیارے یوسف دی ماں دفن ہے نا قبرستان اندر دفن ہے حضرت یوسف علیہ السلام تاریخ والے لکھ دینے نا جا تاریخ دا مطالعہ کر کے ویکھنا حضرت یوسف علیہ السلام ماں دی قبر تے جناب چلے جاندے نے بستی والے رکے نے تے حضرت یوسف چلے جاندے نے نا سامنے ویکھیا قافلے والے آنے آج یوسف نظر نہیں آ رہا قافلے والے آندے نے
او بھائی او جڑے لوکی سن صحیح کہندے سن نوجوان صحیح کہندے سن یوسف تے واقعی بھگوڑا نکلے آئے نا ایک قافلے دا بندہ او قبرستان ول جاندا ہے نا ویندا کی ہے ایک قبر تے یوسف اوتھے بیٹھے نے نا اپنے ہاتھ دے نال اس قبر دی مٹی نو چھیڑ دے یعنی ہاتھ دے نال محبت دے نال درست کر دے پئے نے نا نالے روئی جان نے یوسف کہہ رہے نے اے اماں تو دنیا تو چلی گئی میں یتیمہ میرے بھائیاں نے میرے نال سلوک چنگا نہیں کیتا اے اماں میرے بھائیاں نے اج منو ویچ دیتا ہے نا او جڑا قافلے والا آیا پیارے یوسف دے چہرے تے تماچا ماردا ہے نا یوسف نو تکے دیندا ہے نا ہائے ہائے یتیم یوسف نو تکے پھیرے نے یتیم یوسف نو جناب انہاں نے بڑے ہی پریشان کیتا ہے نا تاریخ والا لکھدا ہے اس علاقے اندر ایک ایسی آندھی چل دی ہے کہ جن نے ہر پاسے نیرا ہی نیرا کر دیتا حضرت یوسف علیہ السلام انج کر کے ایک جنا قافلے والے حیران نے آندے نے ایسے علاقے اندر اسی کدی اے خو جی آندھی نہیں ویکھی نیری نہیں ویکھی پتہ نہیں ماجرا کی ہو گیا ایک بندہ کہندا ہے سیانا بولیا تے کہندا ہے اے جڑا بچہ ہے اے غلام نہیں لگدا اے بچہ بڑا ہی سونا اے بچہ بڑا ہی خوبصورت نا اے بچہ غلام لگدا نہیں اسیے دے تے ظلم کیتا ہے ہو سکتا ہے رب ناراض ہو گیا ہوئے نا اللہ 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 سارے قافلے والے آئے یوسف کو معافیا منگیا تے یوسف آندے نے میں تے نبی زادہ وا میں معاف کرنا میں یوسف دی صفت نا یوسف نے معاف کیتا ہے نا حدیث جناب والا تاریخ والا لکھ دائے آندھی فوراں ختم ہو جاندی ہے ویریا جو میں دسنا چاہنا جو میں بیان کرنا چاہنا وا میں جو دسنا چاہنا کہ یتیم نل جڑا برا سلوک کر دائے رب او دے تے ناراض ہو جایا کر دائے نا جڑا یتیم نل مندہ سلوک کر دائے جو یتیم دی منو حدیث یاد آئی میرے آقا علیہ السلام نے فرمایا یتیم بد دعا کردا ہے اللہ او دی فوراً بد دعا نو قبول کر لیندے نے یتیم دعا کردا ہے اللہ فوراً یتیم دی دعا نو قبول کر لیندے نے اور نبی علیہ السلام نے فرمایا جیڑا یتیم نو جھڑکدا ہے آقا علیہ السلام نے ایک مثال دیتی فرمایا ایک گھر بڑا ہی عالیشان بلڈنگ ہے بڑا بہت عالیشان گھر ہے آقا علیہ السلام نے فرمایا کہ او دے اندر یتیم نہ سلوک چنگا نہیں ہوندا یتیم نہ جناب ظلم کیتا جاندا ہے فرمایا او گھر قبرستان نالو برا ہے اور جڑے گھر اندر یتیم دا سلوک چنگا کیتا جاندا ہے یتیم نال پیار کیتا جاندا ہے چاہے او جھونپڑی ہی کیوں نہیں نا میرے رب نو او جھونپڑی بڑی چنگی لگ دی ہے نا ہائے ہائے اج ساڈا انداز بدل گیا ہے نا آج اسی یتیم نہ سلوک چنگا نہیں کر دے یتیم نظر آئے کوئی تکے مار دائی کوئی برا سلوک کر دائے نا اللہ اللہ ایتھے بس نہیں ایک دن میرے آقا علیہ السلام صحابہ اکرام دے نال ابوا مقام تے گئے مشہور و معروف واقعہ اشارہ کرنا چاہنا کہ میرے آقا علیہ السلام ابوا مقام تے گئے نے تے ویکھیا کی ہے ایک قبر ہے میرے آقا قبر تے بے جاندے نے نا میرے آقا علیہ السلام نے رونا شروع کر دیتا آقا روئی جا رہے نے اور صحابہ کرام میرے نبی تے جانا نچھاور کرنے والے او صحابہ نبی دے اشارہ ابرو تے قربان ہو جانے والے میرے آقا نو اج غم زدہ ویکھیا میرے نبی نو اج پریشان حال ویکھیا ہے صحابہ کرام نے بھی رونا شروع کر دیتا اللہ اللہ
ایک صحابی اگے ودیا سوال کر دینا آندے اللہ دے نبی جی کیوں روئی جا رہے ہو کنا گلہ نے تنوانو اج روا دیتا ہے تے قبر کی دیئے نا میرے آقا فرمان دے نے اے میرے صحابیوں اج منو ماں یاد آ گئی ہے اج منو ماں دیا جدایا یاد آ گئی آنے نا میرے آقا علیہ السلام دا اتنا کہنا ہے نا صحابہ دیا تے چیخا نکل گیا میرے آقا بھی روئی جا رہے صحابہ بھی روئی جا رہے نے ویریا ماں کوئی معمولی نہیں نا ماں دی قدر کرنا اے بڑا عظمت والی گل لینا پھر کسی نے تائیوں کہا اندر ماں ایک باغ بہشت دا بوٹا تے ماں ٹھنڈے چھا ماں ایک باغ بہشت دا بوٹا تے ماں ٹھنڈے چھا کسے باغ بازار وچوں نہیں لب دے تے نہ کوئی جام عظمت مان دے تے در در تکے پین انانو ہائے ہائے در در تکے پین انانو تے مجھے جنہ دے مائے ماں پیو دی خوشبو اللہ وکری بنائیے ماں پیو دی خوشبو اللہ وکری بنائیے آندیے اسنو جس دے دل دی صفائیے میرے آقا علیہ السلام روئی جا رہے نے میرے آقا فرماندے نے اے صحابیوں اج منو او ویلا یاد آیا ہے میرے آقا ہلے دنیا تے نہیں آئے تے میرے آقا دا والد دنیا تو جا چکے آئے میرے آقا 5.5 یا 6 سال دے ہوئے میں تے ماں اج ابوا دا مقام تے میرے آقا دی ماں بیمار ہے میرے آقا علیہ السلام انج کر کے ماں دے قریب نے میں تے تحیل والے انداز اندر کئینا میرے آقا کدی ماں دا بوسا لیندے ہون گے کدی اپنے مسوم تے چھوٹے چھوٹے خطاں دے نال اپنی والدہ دیا لتاں دباندے ہون گے میرے آقا علیہ السلام کدی کھندے دباندے ہون گے اللہ اکبر کبیرہ میرے آقا علیہ السلام نے ویکھیا کہ ماں جڑی ہے اج بیمار ہے میرے آقا علیہ السلام بڑے پریشان نے تے پھر کسی نے تائیوں بڑے پیارے انداز اندر لکھیا آندا اے ماں آندی ہے عمر تیری وچ برکت ہووے بہت دعا فرمائے ویکھ نہ گیا صورت تیرا باپ پیارا میرے آقا علیہ السلام انج کر کے ماں ول ویندے نے ایک ویلا ایسا آیا کہ ماں جیڑی ہے دنیا تو چلی جاندی ہے ماں دنیا تو رخصت ہو جاندی ہے تے میرے آقا فرماندے نے آندے نے مکہ دور تے دور مدینہ خیشہ خبر نہ کائے مدینہ دور تے دور ہے مکہ خیشہ خبر نہ کائے اج پردیس مقدر والے بات برابر ہوئے ایک پردیس دوجا آج ایک پردیس تے دوجا یتیم وقت جدایا والا آیا آج جناب ابوا دا مقام ہے میرے آقا دی عمر 5.5 یا 6 سال ہے میرے آقا دی والدہ دنیا تو چلی جاندی ہے دنیا تو رخصت ہو جاندی ہے نا اللہ اکبر کبیرہ ویریا ماواں دے نال پیار کریا کر جنہ دیاں ماواں زندہ نے اپنی ماواں دیاں قدرہ کریا کرو میرے سامنے چھوٹے چھوٹے بچے بیٹھے نے میں انہاں کے گزارش
गुजारिश करना, ए बच्चिओ मां नू कदी तंग ना करया कर। मावा तुर जान ते फिर पता लगदा है कलेजे सट फिर लगदी है ना। मां दुनिया तो चली जाए, दुनिया वाले अपने बेगाने हो जाया कर देने ना। अल्लाहु अकबर कबीरा। मैं एक छोटी जी कली नू वेखिया, इंज करके मां दे नाल प्यार बड़ा कर दिए, मां दे नाल मुहब्बतां बड़िया कर दिए ना। मां नाल सवाया कर दी, इंज करके मां दी अचानक तबीयत खराब होए। मां जिहड़ी है दवाई लैन वास्ते हॉस्पिटल जांदी है, रस्ते अंदर मां बीमार ज्यादा हो जाती है ना। मां इतना बीमार हुई है कि मौत वाला फरिश्ता आ जाता है ना। मेरे आग में जनाबे वाला मौत का पैगाम आ जाता है ना। छोटी मासूम कली ने मां दा लाशा वेखिया ही ते जनाब हवा पांदी है, बच्ची रोंदी है, आंदी है हाय हाय अम्मी किते तुर गई है, तू ते मैनू कह के गई से मैं 2-4 घंटिया ते वापस आ जावांगी, अज तेरा लाशा ही घर अंदर आ गया है। छोटी जी कली है, रोई जा रही है ते रोई जा रही है ना। रात दा वक्त है, इंज करके लाशा मां दा घर अंदर पिया है ना। बच्ची हवा पांदी है, आंदी है मां मैं अज किदे नाल सोवा, अम्मा अज मैं किदे नाल सोवा। अल्लाह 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 अपने आने दिलासा दे करके प्यार करके सुलाया है ते चंद मिनट नहीं गुजरे फिर चीखा मार दिए ते रोंदी है ना। अल्लाह अकबर कबीरा। वीरिया मैं फरियाद करना वा, मैं तेरे के गुजारिश करना वा, मां नू कदी सताया ना कर, मां नू कदी परेशान ना करया कर। करो निकलना है ते मां दे कोलो दुआवा ले करके निकलिया करना। अल्लाहु अकबर कबीरा। आमना दे लाल जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते माल के कायनात ने कुरान नाज़िल फरमा करके सानू दसया, फरमाया यतीम नु कदी तंग ना करया कर, यतीम नु कदी जना परेशान ना करया कर। अल्लाह फरमांदे ने फरमाया अराइतल्लज़ी युकज़्ज़िबु बिद्दीन, अराइतल्लज़ी युकज़्ज़िबु बिद्दीन। अगर अल्लाह दा कुरान कहंदा है कि ऐसा बंदा वेखना होए कि जेड़ा क़यामत दे दिन दा मुनकर है, क़यामत दे दिन दा इनकारी है, फरमाया फज़ालिकल्लज़ी यदउल यतीम, फरमाया ओ बंदा है जेड़ा यतीम नु तके दिया करदा। फरमाया ऐसा बंदा क़यामत दे दिन दा मुनकर है जेड़ा जनाब यतीम नु धक्के दिया करदा। अल्लाहु अल्लाह अल्लाह। और आमना दे लाल जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते रब्बुल आलमीन ने कुरान नाज़िल फरमाया, फरमाया फअम्मल इंसानु इज़ा मब्तलाहु रब्बुहु फअकरमहु व नअमहु फयक़ूलु रब्बी अकरमन। फरमाया ऐसा बंदा जिदे ते अल्लाह दा एहसान हो जाए ना, दौलता जानना कहंदा मेरे ते एहसान रब दा बड़ाए, मेरे ते अल्लाह दा इकराम बड़ाए ना। रब दा कुरान कह रहा, फरमाया व अम्मा इज़ा मब्तलाहु फक़दर अलैहि रिज़क़हु फयक़ूलु रब्बी अहानन। थोड़ा जे अल्लाह दी तरफों आज़माइश आ गई है ते बंदा कहंदा है हाय हाय मैं जलीली हो गया वा, हाय हाय मैं जलीली हो गया वा। अल्लाह अल्लाह अल्लाह। रब दा कुरान कह रहा, फरमाया कल्ला बल्ला तुकरिमूनल यतीम, फरमाया यतीमा नु धक्के देने वाला, यतीमा नु परेशान करने वाला, फरमाया वला तहाज़ुना अला तामिल मिस्किन। फरमाया अल्लाह दा कुरान कह रहा, फरमाया जेड़ा यतीमा नु धक्के देंदा है ओ बंदा जलील हो जाया करदा है, ओ बंदा रुसवा हो जाया करदा है। अल्लाह अल्लाह अल्लाह। एक वाकया है कि एक बंदा सी, ओ 2 भाई, एक भाई ओ दुनिया तो चला गया ते 2 भाइयां दे
ایک ایک بیٹا دوواں بھائیاں دا موجود ہے تے انج کر کے ایک جیڑا بھائی ہے جیڑا دنیا تو چلا گیا او دے کول 10 کلے اور دوسرے دے بھی 10 کلے نے تے جناب والا دل اندر انسان دل اندر لالچ آہی جایا کر دائے نا او بندے دے دل اندر لالچ آ گیا آندے ہاں میں انج کرنا اپنے پتیجے نو قتل کر دینا وا او دے 10 کلے بھی منو مل جان گے نا اللہ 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 انج کر کے انہیں جناب عالی شان حلوہ مگوایا یا بنا کر کے کسے جگہ تے رکھ دیتا ہے انہوں پتہ ہے میرے پتیجے نو حلوہ بڑا پسند ہے او دے اندر زہر ملا دیندہ ہے نالے پتیجے نو کہندہ ہے اے میرے پتیجے میں تیرے واسطے حلوہ بنایا ہے مگوا کر کے رکھ دیتا ہے نا جا کر کے حلوہ کھا لے اتنے اندر ادا اپنا بیٹا آیا بیٹے نے حلوہ کھا لیا انج کر کے یتیم تے بچ گیا ادا اپنا بیٹا حلوہ کھا کر کے جناب بیمار ہو جاندہ ہے ہسپتال اندر پہنچایا گیا ہسپتال اندر پہنچا دیتا گیا ہے نا انہیں جناب والا ڈاکٹرہ نے کیا ویکھیا آندے نے انہیں کوئی زہریلی چیز کھا لئیے اسی انہوں بچا نہیں سکدے اے مر جاندہ ہے تے باپ ہاوا پاندہ ہے باپ کہندہ ہے میں اپنے بیٹے دا خود ہی قاتل ہے نا جب قاتلہ اپنے بیٹے دا بس جناب والا رشتے دار پوچھ دینے تو اپنے بیٹے نو قتل کیویں کیتا انہیں سارا واقعہ بیان کر دیتا ہے میں جیڑی گل بیان کرنا چاہنا یتیم نل سلوک چنگا کریا کرنا یتیم نل پیار کریا کرنا میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا یتیم نل برا سلوک کر دائے یتیم نل پیار نہیں کردا رب دیتے بڑا ہی ناراض ہو جایا کر دینے نا صحیح حدیث ہے آقا نے فرمایا ایک بندہ آیا تے آ کر کے کہندہ میرا دل بڑا ہی ڈاڈا ہے بڑا سخت ہے میرے آقا فرماندے نے جا یتیم نل پیار کر لے یتیم نل محبتہ کر لے اللہ تیرا دل نرم کر دوے گا یتیم نل پیار کرن دی وجہ تو میرے آقا نے فرمایا رب تیرا دل نرم کر دوے گا اللہ اللہ بات ذرا میں مختصر کر دا جاوا وقت اجازت نہیں دے رہا ایک دن اللہ دے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک جنازے تے جا ایک جلی دی نماز واسطے جا رہے لینا میرے آقا نے سامنے نظر پیا ویکھیا ایک معصوم جی کلیے چھوٹا جیا بچہ کھیڑ دے کود دے بچیاں نو ویندا پیا نا نالے بڑی حسرت اداسی والے انداز اندر بچیاں نو ویندا نا میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنا جناب والا رستہ تبدیل کیتا بچے دے کول پہنچ جاندے نے تے بچے نو آندے نے اے بیٹا وجہ کی ہے اتنا اداس کیوں ہے اتنا پریشان کیوں ہے او بچہ کہنے لگا آندے اللہ دے نبی جی میری ماں دنیا تو چلی گئی ہے میرا باپ دنیا تو چلا گیا ہے اللہ دے نبی جی میرے ماں باپ ہندے انہاں بچیاں دی طرح میں بھی چنگے کپڑے پاندہ اللہ دے نبی جی میرے ماں باپ زندہ ہندے انہاں بچیاں دی طرح میں بھی عالی شان لباس پاندہ اللہ اکبر کبیرہ پھر کسی نے ایک بڑی پیاری گل کی تھی ہے آندھے پوچھ یتیمہ کو لو جا کے ماں پیو مر گے جنا دے پوچھ یتیمہ کو لو جا کے ماں پیو جنا دے مر گے در در رول گے جھڑکی کھاندے نہ سر پیر جنا دے تا
तन मन नंगा ते कोई नहीं पुछदा, तन मन नंगा ते कोई नहीं पुछदा, सर्दी मार मुकाया। तन मन नंगा कोई नहीं पुछदा, सर्दी मार मुकाया। मां हुंदी गले नाल लांदे ते घर दी रहम सवाया। ईद दिहाड़े मां प्यो वाले, ईद दिहाड़े मां प्यो वाले ऐसा खुशियां कर दे। मां बाप आज यतीम न माने, रो रो हो के पर दे। इंज करके ए छोटा जिहा बच्चा है, रोई जा रहा है, रोई जा रहा है ना, रो करके हवा पर्दा है, हो के पर्दा है। आंदा अल्लाह दे नबी जी मेरी माँ दुनिया तो चली गई है, आज बाप भी दुनिया ते नहीं मौजूद है। मेरे आका सलातु वस्सलाम दिया नबूवत वालियां का बरसिया, मेरे आका दे हंजू जारी हो जांदे ने ना। आका फरमांदे ने ए बेटा तेनू परेशान होन दिया जरूरत नहीं ना, आज दे बाद तू मैं मुहम्मद दा बेटा है ना। मेरे आका ने बच्चे नू उठाया, सैयदा आयशा दे कोल लेके चले जांदे ने ना। आका फरमांदे ने ए आयशा आज वक्त आ गया ही, आज अल्लाह तेरियां इज्जतां वधा देवेगा। हजरत आयशा फरमांदियां ने ए अल्लाह दे नबी जी मेरियां ते इज्जतां पहले ही बड़ियां ने ना, ए इज्जत कटे मैं अबू बकर दी बेटियां ते नबी दी बीवियां ना। हजरत आयशा फरमांदियां ने अल्लाह दे नबी जी मेरिया इज्जतां बड़ियां ने। मेरे आका फरमांदे ने ए आयशा प्यारी है, ए बच्चा यतीम है, यतीम नल प्यार तू करेगी अल्लाह तेरे नल मुहब्बतां करेगा, अल्लाह तेरी इज्जतां और वधा देवेगा ना। अल्लाह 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 आमना दिलाल जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, आका फरमांदे ने ए आयशा इहदे नाल मुहब्बत करना। मैं हदीस दी किताब अंदर पढ़े आए, हज़रत नबी अलैहि सलातु वस्सलाम ने प्यारी बीवी आयशा ने ओनू वाला लिबास पहनाया है, मिलाया धुलाया। अबू बकर इंतजार कर दे पे ने, हजरत उमर उस्मान इंतजार कर दे पे ने। ईदा वक्त ज्यादा हो गया है, अल्लाह दे नबी क्यों नहीं आ रहे? इतने अंदर मेरे आका ने एक छोटा जहा बच्चा उठाया है, ईदगाह अंदर पहुंच जांदे ने। आका फरमांदे ने ए मेरे सहाबियों इनू अज दे बाद कोई यतीम ना समझे, ए मैं मुहम्मद दा बेटा है ना, क्योंकि यतीमी मेरे आका ने भी वेखी है ना। यतीमी वाला जेड़ा मेरे आका अलैहि सलातु वस्सलाम ने भी बोझ उठाया है ना। वीरिया यतीम नु कदी मंदा ना बोलिया कर, यतीम नु कदी बुरा ना कहा कर, यतीम नु तू नाराज करेगा रब्बे काबा दी कसम है रब नाराज हो जाएगा। अल्लाह अल्लाह अल्लाह। हजरत सलमान बिन रबी आखिरी वाकया बयान करके इजाजत चाहना। हजरत सलमान बिन रबी रहमतुल्लाहि ताला अलैह अल्लाह दे वली गुजरे ने। एक दिन पैसे जमा कीते कि मैं जा करके हज बैतुल्ला करके आवा। हजरत सलमान बिन रबी रहमतुल्लाहि ताला अलैह काफले दे नाल मिले, यारा दोस्तां नू नाल लैंदे ने ते लै करके जा रहे ने कदे वास्ते बैतुल्ला दे हज वास्ते जा रहे ने ना। एक जगह ते पड़ाव पाया, कहन लगे ए साथियों तुसी जाओ जाके शॉपिंग करके आओ ना। करीब ही मेरा एक दोस्त रहिंदा है, मेरा दिल चाहता है मैं अपने उस यार नू मिल के आवा। हजरत सलमान बिन रबी रहमतुल्लाहि ताला अलैह इंज करके अपने यार नू मिलन वास्ते जा रहे ने ना। सामने नजर पईया एक औरत ते सर ते हांडी नू रखे आए ना, सर ते बर्तन रखे आए, हाथ अंदर छुड़ी
چوڑی پکڑی ہے نا، ابایا پایا برقع پایا ہے، مکمل پردے اندر جا رہی ہے نا، بڑا حیران ہوئے اے عورت چھری ہاتھ اندر پڑی ہے، پتہ نہیں کدھر جا رہی ہے نا۔ اللہ اللہ اللہ، حضرت بن سلمان بن ربیع عورت دے پیچھے پیچھے تور پیندے نے نا، ویکھیا کہ یہ عورت چلی جا رہی ہے، حضرت سلمان بھی چلی جا رہے نے نا، سامنے نظر پیا ایک روڑی ہے تے جناب مردہ جانور ہے، تے او عورت جانور دے کول جا کے بیٹھ جاندی ہے نا، عورت دے کول بیٹھی ہے، عورت جانور دے کول بیٹھی ہے، چھری نال چھوٹے چھوٹے گوشت دے ٹکڑے کر دیے، تے جیڑی سر تے ہانڈی رکھی ہے زمین تے رکھ دیندی ہے، تے وچ گوشت دے ٹکڑے پائی جا رہی ہے نا۔ اللہ اللہ اللہ، عورت جیڑی ہے گوشت جناب والا جدو ویکھیا ہانڈی پر گئی ہے، ہانڈی نو اٹھایا اگ جلائی تے سالن بنانا شروع کر دیندی ہے نا۔ اللہ اللہ اللہ، حضرت سلمان بن ربیع رحمت اللہ تعالی علیہ بڑا حیران نے، بڑے پریشان نے، پتہ نہیں ماجرا کی ہے۔ اللہ اللہ اللہ، سالن پک گیا، تیار ہو گیا، اے عورت نے ہانڈی نو اٹھایا ایک خیمے اندر چلی جاندی ہے، ویکھیا چھوٹے چھوٹے بچے نے نا سب روٹیاں بھی بنایا نے، سالن روٹی نہ لگا کر کے بچیاں نو کھلان لگ دیے، تے حضرت سلمان بن ربیع پہنچ جاندے نے، اے بی بی تو جاپ دی مسلمان ہے، حرام بچیاں نو کیوں کھلا رہی ہے؟ اے بی بی حرام نو اپنے بچیاں نو کیوں کھلانی پئی ہے نا؟ اے بی بی تے چیخا مارن لگ پئی ہے، اے بی بی تے ہو کے پڑھن لگ پئی ہے نا، روئی جا رہی ہے، روئی جا رہی ہے نا۔ حضرت سلمان بن ربیع فرماندے نے، اے بی بی ذرا دس دے صحیح نا، اتنا کیوں رو رہی ہے، کیڑیاں گلاں نے روا دیتا ہے نا؟ اے بی بی کہن لگی، میرے سر دا سائیں دنیا تو چلا گیا، میرا سر دا سائیں فوت ہو گیا ہے نا، میرے گھر والے تے بستی والے نے تکے دے کر کے نکال دیتا ہے نا، میں لوکاں دے گھر اندر کم کر کے گزارا کرنی تے اپنے بچیاں نو کھوا دینیا نا۔ اللہ اللہ اللہ، کہن لگی میں ایک ہفتہ ہو گیا ہے منو کوئی کم نہیں لبیا، میرے بچے بھوکے پیاسے نے نا، منو لگدا پیا ہے اج اگر روٹی نہ کھان گے تے بچیاں دی روح پرواز کر جائے گے، اللہ اللہ اللہ، میرے بچے فوت ہو جان گے نا۔ اللہ اللہ اللہ، بی بی کہن لگی اج میں حرام تا کھوا رہیا، منو بچیاں نال پیار بڑا ہے، میں چاندی نہیں نا میرے بچے دنیا تو چلے جائیں، دنیا تو رخصت ہو جاننا۔ اللہ اللہ اللہ، اے بی بی نے دیکھ حضرت سلمان بن ربیع نے دیکھیا بی بی اتنی مجبور ہے، تے حضرت سلمان بن ربیع روئی جا رہے نے نا، تے انج کر کے جدوں اپنے قافلے والیاں دے کول پہنچے، کہندے نے اے قافلے والے ہو میں حج نہیں کرنا۔ قافلے والے بڑے حیران ہوئے کہ رستے اندر تسی حج دا انکار کر دیتا ہے، کہنے لگے ہاں میں حج نہیں کرنا۔ انہاں کولو پیسے اپنے لئے غلہ منڈی اندر جاندے نے، بازار اندر جاندے نے، جا کر کے کھانے پینے دا بندوبست کیتا، تے بندوبست کر کے بچیاں نو کھانا کھلا دیتا ہے نا۔ اللہ اللہ اللہ، بچیاں نو کھانا کھلایا ہے نا۔ اتنے اندر جناب وقت گزردا گیا، جیڑے ساتھی حج کرن گئے نے او لوٹ کے آ چکے نے نا۔ او ساتھی جناب حضرت سلمان بن ربیع نو پتہ لگیا، جا کر کے مبارکاں دیندے نے، آندے نے اے حاجیو توانو مبارک ہوئے نا۔ حاجی کہن لگے تسی سانو مبارک دے رہے ہو، تانو بھی مبارک ہوئے۔ حضرت سلمان بن ربیع فرماندے نے منو قاضی مبارک دے رہے ہو، حج تے تسی کر کے آئے ہو، مبارکہ منو دے رہے ہو۔ اے کہن لگے آندے نے اے سلمان
بن ربی ایک بندہ بولیا تے آندا ہے میں جدو خانے کعبے دا طواف کرنا پیا سا میں تانوں ویکھیا تسی بھی طواف کر دے پئے سو ایک بندہ بولیا آندا میں جدو زمزم دا پانی پی رہا سا میں ویکھیا تسی بھی زمزم دا پانی پی رہے ہو نا ایک اور بندہ بولیا آندا صفا مروہ تے جدو میں پہنچیا میں تانوں بھی ویکھے آئے نا اللہ اللہ بڑا حیران ہوئے آندے نے اللہ سونیا ماجرا کی ہے معاملہ کی ہے اللہ اللہ حضرت سلمان بن ربی سوندے نے خواب آیا کہ اللہ نو اے سلمان تیرا انداز اتنا اچھا لگیا ہے رب نے تیری شکل تا فرشتہ اللہ دے گھر اندر بھیج دیتا ہے جیڑا تیرے نا دا حج کردا پیا ہے جیڑا تیرے نا دا طواف کردا پیا ہے نا اللہ اکبر کبیرہ ویریا یتیم نہ سلوک چنگا جیڑا بندہ کردا ہے رب عزتاں کنیاں عطا کردا ہے رب کتنیاں شاناں عطا کردا ہے نا رب دا قرآن اعلان کردا پیا فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا فرمایا یتیم نل پیار کرنا رب راضی ہو جایا کردا ہے فرمایا جیڑا یتیم نل پیار نہیں کردا یتیم نو تکے دیندا ہے دنیا اندر بھی رب نو ذلیل کر دیندے نے رب نو رسوا کر دیندے نے ہاں اج اپنے ارد اندر اپنے ہمسایہ اندر اپنے عزیز و اقارب اندر نظر دوڑا کر کے دیکھنا اس مہنگائی دے دور اندر ایسا کوئی یتیم بچہ تے نہیں جیڑا بھوک دی وجہ تو تڑپدا ہوئے ایسا بچہ تے نہیں جیڑا پیاس دی وجہ تو پریشان ہوئے جیڑا کپڑے دی وجہ تو پریشان ہوئے رب کعبہ دی قسم ہے ایسی حالت اندر اگر بچہ دنیا تو چلا گیا بچے نے رب کے جا کر کے شکایت کر دی تھی اے اللہ میں یتیم سا میرا فلاں رشتہ دار امیر سی صاحب ہسی انہیں میرے نل تعاون نہیں کیتا رب کعبہ دی قسم ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ ذلیل کر کے جہنم دا ایندھن بنا دے گا ویریا اگر چاہنا ہے جنت مل جائے اگر چاہنا ہے جنت دے حقدار بن جائیے تے سادہ اے حق بندا ہے اسی یتیمہ دے آنسو پونجیے یتیمہ دے نال اچھا سلوک کریے رب کعبہ دی قسم ہے رب راضی تے سمجھو انسان دا بیڑا پار ہو گیا رب ناراض ہو گیا تے رب کعبہ دی قسم ہے بندہ ذلیل و رسوا ہو گیا اگر چاہنے کہ عزتاں مل جان مقام مل جان تے سانو چاہیے کہ اسی یتیم دے نال اچھا سلوک کریے یتیمہ دے آنسو پوجیے اللہ رب العالمین دے کولو دعا صدا التجا ہے جو کو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ مجھ سمیت جتنے بھی حباب موجود نے اللہ یتیمہ دے نال اچھا سلوک کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین ماشاءاللہ اس علاقے دی خوش قسمتی ہے اور اس ادارے دی خوش قسمتی ہے کہ ساڑا اے بچہ جنہیں ماشاءاللہ آخری سبق سنایا ہے قرآن مجید مکمل نے حفظ کیتا ہے اور اس سال اندر اس ادارے نے 2 حافظ جیڑے نے انہوں نے فارغ کیتا ہے 2 حافظ بنائے نے اے علاقے واسطے خوشخبری ہے کہ اے ماشاءاللہ اے بچہ سامنے موجود ہے فیضان انہیں قرآن مجید نو مکمل کیتا ہے قرآن مجید مکمل حفظ کیتا ہے اللہ دے کولو دعا ہے اللہ رب العالمین اس بچے نو عالم با عمل اور حافظ اللہ رب العالمین بنائے اور اللہ انہوں قرآن یاد رکھن دی توفیق عطا فرمائے